اللہ تعالیٰ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ کرام نوں نا یہودی تنگ کردے سن، کہندے سن، جی تسی دین ساڈے توں وکھ کیتا ہے تے قبلہ وی ساڈے والا کیوں استعمال کردے ہو؟ قبلہ وی وکھ کرو۔ صحابہ سرکار دی بارگاہ چ عرضاں کردے سی۔ اک دن میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام مدینہ شریف شہر توں تھوڑا جیہا باہر اک جگہ تے نماز پڑھا رہے سن تے نماز دے دوران ہی دل نازنیں تے خیال آیا کہ ساڈا قبلہ ہن بدل جانا چاہیدا ہے۔ مطلب ہے جو پہلے قبلہ ہے سی، اوہی دوبارہ ہونا چاہیدا ہے۔ جو پہلے انبیاء کرام دا، آدم علیہ السلام دے دور دا ہے سی، اوہی پرانی فطرت تے آنا چاہیدا ہے، قبلہ بدلنا چاہیدا ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نماز پڑھا رہے نیں، ظہر دی نماز پڑھا رہے نیں تے اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے دو رکعتاں پڑھا لئیاں۔ دو رکعتاں پڑھا کے نا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام اتحیات تے بیٹھے نیں، تشہد تے بیٹھے نیں تے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے نا اپنا چہرہ انور آسماناں ول اٹھا لیا، چہرہ آسماناں ول اٹھا لیا۔ ساڈے واسطے حکم ہے، جتھے سجدہ کرنا ہے، تہاڈیاں نظراں اوتھے رہن۔ کئیاں دی عادت ہے، نماز پڑھدیاں ادھر ادھر ویکھدے رہندے نیں، پوری مسجد دا تے پورے نمازیاں دا جائزہ لیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، شیطان اس وقت اس بندے اُتے حاوی ہوندا ہے، اس بندے تے اس وقت شیطان حاوی ہوندا ہے جیہڑا نماز دا ادب نہیں کردا تے ادھر ادھر جناب نظراں چک چک کے ویکھدا رہندا ہے۔ نماز بڑے ادب دے نال پڑھنی چاہیدی ہے، نگاہواں جیہڑیاں نیں اوہ سجدے والی جگہ تے ہونیاں چاہیدیاں نیں۔ ایہہ ادب ہے نماز دا۔ اور اک روایت دے اندر میں وی پڑھ رہیا سی کہ اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اپنیاں نظراں نیچیاں رکھیا کرو نماز دی حالت دے اندر، اپنیاں نگاہواں نہ چکو، مینوں ڈر ہے کدھرے ایہہ نگاہواں واپس ہی نہ آن۔ مطلب ہے کہ جدوں نظر تہاڈی اُپر جاوے تے تسی اندھے کر کے نہ لٹائے جاؤ۔ ایہہ عام لوکاں واسطے حکم ہے، پر اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام نماز پڑھ رہے نیں، نماز دے دوران ہی چہرہ آسماناں ول اٹھایا۔ اللہ تعالیٰ نے فوراً حضرت جبریل نوں بھیج دتا۔ حضور محدث اعظم پاکستان رحمۃ اللہ تعالیٰ علیہ، جھنگ بازار وڈے وڈے دو مناراں والی مسجد، ایہدے تسی دیکھو گے نا، سجی سائیڈ تے اک مزار شریف ہے، اوہ ہے حضور محدث اعظم پاکستان رحمۃ اللہ علیہ دا مزار شریف۔ کیا آپ نوں اللہ تعالیٰ علم عطا فرمایا سی، کیا شان سی آپ دی۔ آپ فرماندے ہوندے سن کہ حضرت جبریل سے اللہ نے فرمایا ہوگا کہ جبریل جاؤ، میرے محبوب کے پاس قرآن کی آیات لے جاؤ، تو حضرت جبریل نے عرض کی ہوگی، مالک، تیرا محبوب ہے، تیری ہی عبادت میں مصروف ہے، نماز ختم ہو لے پھر چلا جاتا ہوں۔ تو اللہ نے فرمایا ہوگا، نہیں جبریل، محبوب نے نماز میں مانگا ہے، عطا بھی نماز میں ہی کریں گے۔ محبوب نے نماز میں مانگا ہے، عطا بھی نماز میں کریں گے۔ میرے دوستو تے بزرگو، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ظہر دیاں دو رکعتاں پڑھان توں بعد چہرہ انور آسماناں ول چکیا، حضرت جبریل آ گئے۔ سوہنیا، اللہ فرماندا ہے، قد نری تقلب وجہک فی السماء۔ سوہنیا، تہاڈا چہرہ آسماناں ول اٹھدا ہویا اسی ویکھدے ہاں۔ میرے دادا جی حضور قبلہ مفتی محمد امین صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ ایہدا ترجمہ انج فرماندے ہوندے سن، سوہنیا توں ایڈا سوہنا ایں، کوئی ویکھے نہ ویکھے، تیرا رب تے تینوں ویکھدا اے۔ سوہنیا، چہرہ تہاڈا آسماناں ول اٹھدا ہویا اسی ویکھدے ہاں۔ فلنولینک قبلۃ ترضاہا۔ میرے دوستو، اللہ تعالیٰ دی شان ہے، اللہ تعالیٰ عالم الغیب والشہادہ ہے، ہر چھپی چیز بھی جاندا ہے، ہر ظاہر چیز بھی جاندا ہے۔ عام بندے دے دل دے اندر پیدا ہون والے خیالات نوں بھی جاندا ہے تے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے دل نازنیں تے خیال آیا، ساڈا قبلہ بدلنا چاہیدا ہے۔ رب فرمایا، سوہنیا، جدھر تیری مرضی ہوئے گی، فلنولینک قبلۃ ترضاہا، سوہنیا، جدھر تیری مرضی ہوئے گی، قبلہ وی اودھر ہی بنا چھڈاں گے۔ یہودیاں دے ٹکڑیاں تے پلن والے کجھ مولویاں نے کتاباں لکھیاں اور انہاں نے آکھیا، نبی دی مرضی چلدی کوئی نہیں، نبی دے چاہن نال کجھ نہیں ہوندا۔ اللہ دا قرآن پڑھ، نبی دی محبت دے اندر ڈب کے تینوں پتہ لگے، نبی دے چاہن نال اللہ تعالیٰ پورا قبلہ بدلدا پیا اے۔ قرآن مجید دے لفظ موجود نیں، فرمایا، فلنولينك قبلة ترضاها۔ سوہنیا، جدھر تہاڈی مرضی ہوئے گی، قبلہ وی اودھر بناواں گے۔ پتہ لگا ساری دنیا چاہندی اے ساڈے توں اللہ راضی ہو جائے، پر اللہ چاہندا اے میرا محبوب راضی رہوے۔ کیوں جی، گل ایویں ای نہیں؟ میرے دوستو تے بزرگو، میری مرضی اے میتھوں میرا رب راضی ہو جائے، تہاڈی ساریاں دی مرضی اے اللہ راضی ہو جائے۔ پاکستان دے اندر جتنے مسلمان وسدے نیں، ہر اک دی مرضی اے اللہ راضی ہو جائے۔ ایہہ جتنے یہودی، جتنے عیسائی اللہ نوں تے مندے ای نیں، جس اعتبار نال وی منن، ایہہ ہندو وی اللہ نوں کجھ تے مندے ای نیں، کسے اعتبار نال وی منن، پر ہر اک دی مرضی اے اللہ راضی ہو جائے۔ کسے نے رام رام کر کے راضی کرن دی کوشش کر لئی، کسے نے بھگوان کہہ کے راضی کرن دی کوشش کیتی، کسے نے گاڈ کہہ کے راضی کرن دی کوشش کیتی، کسے نے رب رب کہہ کے، یا اللہ یا اللہ کر کے، لا الہ الا اللہ دیاں ضرباں لا کے اوہنوں راضی کرن دی کوشش کیتی۔ ساری کائنات والیاں دی مرضی اللہ راضی ہو جائے، پر میرے رب دی مرضی میرا محبوب راضی رہوے۔ تاں ہی تے اوہ عاشقاں دے امام اعلیٰ حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ بڑی پیاری بات کردے نیں کہ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، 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 پر خدا چاہتا ہے رضائے محمد، خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم۔